ماں پہ ٹھنڈیاں چھاوانے جنت دا سرناوانے ماں پہ ٹھنڈیاں چھاوانے ماں پہ ٹھنڈیاں چھاوانے جنت دا سرناوانے دھیاں پتر جناتی دھیاں پتر جناتی تکتے رہندے راوانے ماں پہ ٹھنڈیاں چھاوانے ماں پہ ٹھنڈیاں اللہ تمہیں جزائے خیر عطا فرمائے ماں پہ ٹھنڈیاں چھاوانے اے جنت دا سرناوانے دھیاں پتر جناتی اے تک دے رہندے راوانے ہر ویلے بس ماں پہ رحمت دا پرچھاوانے بس رحمت دا پرچھاوانے ماں پہ جس تے راضی نے ماں پہ جس تے راضی نے اس تو دور بھلاوانے ماں پہ ٹھنڈیاں چھاوانے ماں پہ ٹھنڈیاں چھاوانے اے جنت دا سرناوانے جنہ دے والدین حیات نے اللہ لمبی زندگی عطا فرمائے تے جنہ دے وفات پا گئے وہ اپنے والدین دے مزارات دے متعلق سنو کبیرہ ماں تے پیو دیاں سچ دساں درگاوانے سچ دساں درگاوانے ماں پہ راضی تیرا راضی ماں پہ راضی تیرا راضی رب دیاں خاص عطاوانے ماں پہ ٹھنڈیاں چھاوانے اے جنت دا سرناوانے زندہ چھت تک ماں پہ لگن نہ تتیاں ہوا
دے نہیں کھارے آندے دکھ اس دے نہیں کھارے آندے جس دے نال دعاواں نے دھیاں پتر جنہاں دی سن اے تکتے رہندے راوانے ماں پہ جنت دیاں چھاوانے ایک باری مل کے پڑھو ماں پہ جنت دیاں ماں پہ ٹھنڈیاں چھاوانے اے جنت دا سرناوانے اللہ تعالیٰ دی حمد اور ثنا تو بعد نبی مکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم فخر آدم و بنی آدم احمد مجتبہ جناب محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا آپ دی عالی مرتبت بارگاہ دے اندر عقیدت و احترام دے نال ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد ذی عزت و احترام ذی احتشام ذویل اکرام مسلمان بزرگوں بھائیوں اور دوستوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب دے سامنے اللہ تعالیٰ دی پاک کلام دے وچوں دو آیات مجیدات پیش کرنے دی سعادت حاصل کی تھی۔ بنی اسرائیل سورت دا نام 15واں پارہ اللہ تعالیٰ نے قرآن کریم اندر ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم تواڈے رب نے یہ فیصلہ فرما دیتا ہے، یہ تواڈے رب دا حکم ہے، اپنے امتیاں نو فرما دیو کہ اللہ تو علاوہ کسے دی بھی عبادت نہیں کرنی، اللہ تو علاوہ کسے دی بھی عبادت نہیں کرنی، صرف عبادت اللہ دی کرنی۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے جتوں تک احسان دی گل ہے، بھلائی دی گل ہے، وہ تواڈے والدین نے اپنے والدین دے نال اچھا سلوک کرنا۔ کتنا کو اچھا سلوک؟ فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ، تیرے والدین تیری زندگی دے اندر بڑھاپے دے عالم میں پہنچ جان، احدہما او کلاہما، انہاں وچوں تیری زندگی دے اندر ایک بڑھاپے نو پہنچے یا دونوں، فلا تقل لہما اف، او ماڑی چنگی گل کرن، کوئی دکھاوی گل کرن تے انہاں دے سامنے اف بھی نہ آکھی، ولا تنہرہما، انہاں نو جھڑکنا بھی نہیں۔ یا اللہ کیویں انہاں نال گفتگو کراں، کیویں پیش آواں؟ فرمایا قل لہما قولا کریما، جدو بھی انہاں نال گفتگو کرنی ہے تے بڑی کریمی والی، بڑی حلیمی والی، نرم ملائم مٹھی مٹھی اپنے والدین نال گفتگو کریا کر۔ جدو وہ بڑھاپے وچ پہنچ جان، وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اپنے رحمت والے ہتھاں اپنے بازواں نو کھول لیا کر، انہاں دے واسطے بازواں نو کھول کے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اے دعا کریا کر یا اللہ میرے والدین نے مینوں بڑی محبت نال بڑے لاڈ نال پالیا، یا اللہ میرے والدین تے رحم فرما تے مینوں بھی
جویں میرے ماپیاں مینوں پالیا انج محبت نال ہون پالن دی توفیق عطا فرما۔ حضرات گرامی قدر، نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے بہت کم ایسے لوگ نے جنہ تو بیزاری دا اظہار فرمایا۔ وہ بیزاری دی لسٹ دے اندر جنہ تو حضور نے بیزاری دے اظہار فرمائے، انہاں دے وچوں ایک او بھی بد نصیب بندہ ہے جڑا اپنے والدین دا حق ادا نہیں کرتا، جڑا اپنے والدین دا ادب و احترام بجا نہیں لانا۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم آپ فرماتے ہیں کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم آپ نے مینوں فرمایا کہ یا علی انا بریء ممن لم یؤدی حق والدی او کما قال۔ حضور نے فرمایا اے علی میں اس بندے تو اپنے اس امتی تو بڑا آوازار ہوں، میں اس بندے تو بیزار ہوں۔ یا رسول اللہ کدے تو؟ فرمایا جن نے اپنے والدین دی محبت دا حق ادا نہ کیتا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم اندر جدو فرما دیتا ہے قُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا کہ اپنے والدین نال نرم گفتگو کریا کر۔ علی میرے امتی دا پھر اے حق نہیں بندا کہ وہ اپنے والدین نال گفتگو کرے تے سختی نال کرے۔ جڑا والدین نال سختی دے انداز اندر گفتگو کرے وہ مینوں نہیں چنگا لگدا۔ اے علی میں اودے تو بیزار ہوں۔ حضور نے فرمایا کہ اذا سمع قولهما فليقل سمعا وطاعة، جدو والدین اپنے منہ دے وچوں کوئی لفظ بولن، مفہوم ان پیش کرنے لگا، اپنے والدین دے الفاظ نو تھلے نہ ڈگن دے وے، انہاں دے ہتھاں نو پھلاں دی طرح قبول کر کے آکھے کہ میں تواڈی گل سن بھی لئی ہے تے تواڈی گل سن کے اطاعت بھی پوری کراں گا۔ اللہ بھی اس بندے تو نبی پاک بیزار نے جڑا والدین دی گل نو اچھے طریقے نال سنن واسطے تیار نہیں۔ اے دے مترادف تسی کہہ سکتے ہو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم او دے نال بڑے راضی نے جڑا اپنے والدین دی گل بڑے محبت نال سندا ہے تے اطاعت بجا لیندا ہے۔ اللہ سانو سارے نو توفیق عطا فرمائے۔ حضرات گرامی قدر، نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دی اندر صحابہ کرام تشریف فرما سن۔ نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے 3 مرتبہ ارشاد فرمایا، مسند ابی یعلا دی اندر اور مستدرک حاکم اور مسلم شریف دے اندر بھی یہ حدیث پاک موجود ہے۔ ابو ہریرہ فرماتے ہیں حضور نے 3 باری فرمایا راغم انفہ راغم انفہ راغم انفہ۔ حضور نے فرمایا کہ اس بندے دی ناک خاک آلود ہو جائے، اس بندے دی ناک مٹی وچ رول جائے، یعنی وہ بندہ تباہ و برباد ہو جائے۔ قیل من یا رسول اللہ، صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ایک کون بدبخت بندہ ہے رحمت للعالمین دی مبارک زبان دے وچوں جی دے واسطے اے الفاظ نکل دینے پہ کہ بندہ تباہ ہو جائے برباد ہو جائے۔ یا رسول اللہ کون بد نصیب آدمی؟ حضور نے فرمایا من ادرک والدیہ عند الکبر او احدہما او کلاہما ثم يدخل الجنہ ثم لم يدخل الجنہ لم يدخل الجنہ۔ حضور نے فرمایا کہ وہ بندہ تباہ و برباد ہو جائے، وہ بندہ ہلاک ہو جائے جس نو او دے والدین بڑھاپے دے وچ مل جان، دونوں مل جان یا ایک نصیب ہوئے،
وہ ماں پیو دی خدمت نہ کر کے جہنم وچ جاندا پیا، والدین او دے کو موجود نے، اور پھر بھی جنت نہیں حاصل کر سکیا، تے پھر وہ تباہ و برباد ہو جائے۔ جبکہ دوسری حدیث پاک کے اندر حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک صحابی حاضر خدمت عرض کی تھی، ما حق الوالدین علی ولدہما، یا رسول اللہ والدین دا حق اولاد تے کتنا کوئے؟ حضور نے فرمایا مختصر ترین فتویٰ تینوں دین لگا، ہما جنتوں کا وہما ناروں کا، تیرے والدین تیرے واسطے جنت بھی نے، تیرے والدین تیرے واسطے دوزخ بھی نے، جیسا معاملہ کرے گا تینوں ویسا معاوضہ مل جائے گا۔ یعنی اگر تو انہاں دی خدمت نہیں کرے گا تو تیرے والدین تیرے واسطے جہنم دا سبب، اگر والدین دی خدمت کر لے گا تو تیرے والدین تیرے واسطے جنت دا سبب بن جان گے۔ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماتے ہیں، مشکات شریف جلد نمبر 2 صفحہ نمبر 273 حدیث نمبر 4946، حضور نے فرمایا کل الذنوب یغفر اللہ منہا ما شاء، جتنے بھی انسان دے گناہ نے اللہ اپنی مرضی دے نال اپنی چاہت دے نال معاف فرما دیندا ہے، الا عقوق الوالدین، مگر او گناہ معاف نہیں فرماتا جڑے گناہ ماں اور والد دی نافرمانی دے وچ کیتے گئے نے۔ فرمایا کہ میرے امتی دا حق بندا ہے فإنه يعجل لصاحبه في الحیات قبل الممات، میرے امتی دا حق بندا ہے والدین دی حیاتی دی اندر قبل الممات، انہاں دے فوت ہون تو پہلا اپنیاں نافرمانیاں دی معافی مانگ کے اللہ تو معافی منگے، جدو والدین معاف فرما دیں گے رب بھی معاف فرما دے گا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اس طرح دا میں جناب دے سامنے مواد پیش کرن لگا اور احادیث جناب دے سامنے رکھن لگا کہ دل کرے گا اور دل کرے گا، جڑے پچھلے معاملات گزر گئے سو گزر گئے، انشاءاللہ العزیز اجدہ بقیہ خطاب سنن تو بعد ہر نوجوان اور ہر بزرگ جنہیں والدین زندہ نے وہ اپنے والدین تو جا کے معافی بھی منگے گا اور اپنے والدین کو راضی بھی کرے گا انشاءاللہ۔ او حضرات گرامی قدر میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی عبداللہ بن عباس روایت فرماؤ دینے، میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے صحابہ نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دی اندر حاضری خدمت نے صحابہ کرام نے والدین دا ٹاپک چھیڑ دیتا، ادھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے بھی والدین دیاں گلاں کرنیاں شروع فرما دیتیاں۔ میرے نبی نے فرمایا صحابہ من ولد باری ينظر إلى والديه نظرة رحمة إلا كتب الله له بكل نظرة حجة مبرورة۔ نبی دا فرمان سن کے اونچی بولیا کرو سبحان اللہ۔ عبداللہ ابن عباس فرمان دینے نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ خوش بخت اولاد او جیڑی اولاد اپنے والدین دی زیارت کرے تے رحمت بھری نگاہ دے نال ثواب حاصل کرن دی خاطر اپنے والدین دی زیارت کرے، میرا امتی
جدو اپنے ماپیاں دی ایک مرتبہ زیارت محبت نال کر دے میرے آقا نے فرمایا کاتب اللہ لہو بکل نظرت اللہ تعالیٰ ایک نظر دے بدلے حجت مبرورت مقبول حج دا ثواب عطا فرماتا ہے مقبول حج دا ثواب نصیب ہوتا ہے مقبول حج دا ثواب حج مبرور دا ثواب ملتا ہے دوستو لکھاں روپے لگا کے لوکی حج کرن جاندے نے اللہ تعالیٰ جنہ تے فرض سارے نو ادا کرن دی توفیق عطا فرمائے جنہ تے فرض نہیں اللہ انہاں نو انہاں کو صاحب استطاعت بناوے کہ سارے تے حج فرض ہو جائے مگر یاد رکھو 10-15 لاکھ روپیہ لگامن تو بعد بھی 15-20 دن دی مشکل تو بعد بھی کسے نو کوئی معلوم نہیں کہ میرا حج قبول ہوئے کہ کوئی نہ لیکن جیڑا بندہ ایک واری ماں پیاں دی زیارت عقیدت تے محبت نال کرے آقا فرما دینے اللہ مقبول حج دا ثواب عطا فرماتا ہے سبحان بلکہ اگلے حدیث پاک سے الفاظ بھی تلاوت کرنا چاہنا صحابہ نے عرض کی تھی سونیا ان نظر کل یوم 100 مرات یا رسول اللہ اگر تواڈا غلام ایک واری نہیں 100 مرتبہ ایک دن وچ ماپیاں دی زیارت کرے ایک وار دا ثواب ہے کہ ایک واری زیارت کرے ایک مبرور حج دا ثواب سونیا جے تواڈا امتی سونیا تواڈا امتی عقیدت دے نال اپنے ماپیاں دی زیارت ایک دن وچ 100 واری کرے کتنا ثواب ملے گا ہن میرے نبی دے جملے سن میرے آقا نے فرمایا قال النبی نعم یا صحابۃ اللہ اکبر واللہ اطیب میرے آقا نے فرمایا ہاں میرے صحابہ کی خیال کر دیا کہ اللہ دی بارگاہ دی وچوں ثواب مک گئے نے اللہ دی بارگاہ وچوں جزاواں ختم ہو گئیاں نے او سب تو وڈا ہے او اکبر ہے او اطیب ہے میرا غلام اپنے ماں پیاں دی زیارت 100 مرتبہ 100 باری زیارت کرے اللہ 100 حجہ دا ثواب عطا فرمائے گا نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اے دا مطلب اے نکلیا اگر ماں پہ راضی تھے اللہ بھی راضی اگر والدین راضی تھے اللہ بھی راضی ماں پہ منے تے سب جگ منے تے پہلا مرشد پیاو ماں پہ جس نے ناراض جے کیتے انہوں کتے نہیں لبنی تھا بے ادبا مقصود نہ حاصل تینا درگاہ ٹھوئی باج ادب دے منزلی ہوتے پہنچ سکیا نہ کوئی آؤ والدین دا ادب بجا لائیے جیڑا ماں پیو دی زیارت کردہ نہ اٹھ دیا اچھا دعا کرو جنہ دے فوت ہو گئے نے او تے ہو گئے اللہ انہ دی بخشش فرمائے تے جنہ دے ماں پیو وچوں ایک بھی ہستی جو دی ہے اللہ انہوں لمبی عمر عطا فرمائے اور صحت والی عمر عطا فرمائے تے جنہ دے دوویں جیوں دے نے نا او یقین جانو بڑے خوش نصیب لوگ ہیں اور میں بھی بڑا الحمدللہ خوش نصیب ہوں روزانہ والد دا چہرہ بھی 1000 باری تکن دا موقع نصیب ہوندہ ہے
تے والدہ دی زیارت کرنے دا بھی موقع نصیب ہوتا ہے. یہ عبداللہ ابن عباس ہی روایت فرماتے ہیں حضور صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے فرمایا من اصبح مطیعا للہ فی والدیہ، جڑا بندہ سویرے اٹھتا ہے نا جی دی صبح ہوندی ہے تے اپنے والدین دی اطاعت دے وچ، سویرے اٹھتے ہیں نال ہی والدین دی اطاعت وچ او دی صبح ہوندی ہے. حضور نے فرمایا اصبح لہو بابان مفتوحان من الجنہ، اور جدو والدین دی اطاعت کردہ نہ اٹھتے ہیں نال زیارت کردہ ہے، اللہ تعالیٰ